اٹھ بیٹھے نے جب مریم کبرا دا پہلا قدم کربلا دی زمین تے نہیں آیا ادب تو زمین کمبن لگ گئی اے مجاور قبر عباس تو دوڑے قبر سے آ کے دے تیری سرحد تے تراے محمل آئے کہے ملک دی قید گزارے ہنوال کھلے مستوراں دے رت روندے ہک بیمہ مصائب بی بی ہے جیڑی قافلے دی سردار ہے اس پور دے چھوٹے بالا دل ساڈا غازی رشتہ محمل آئے وقت نہ ونجے سجاد میں لہ پئیاں جے حکم سنائی کو آنکھ اپنے سردار کو اپنے آقا کو دینا حکم سنائی کو میرا پیغام منڈے کو آنکھ دور دیا وسدیاں بھیڑی تے ناراض بھرا نہیں تھی دے تے جدا بھیڑا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکام جمیر بی بی آدیا میں لہ پئیاں میری نب ویسی شالا رہنی حکم منی دے میں کچھ شام دے ملک سکھایا ہے کہ میں پیدل بس بھائی میرے پاس ایک ہونا میں نہ کراں میری مدد اس بھرا دی لاش ستویں جا تو بھرا دا کھبا ہاتھ چاس چمے ہاتھ چا کے چمن ٹرن لگی ہے دوجی جا تے بھرا دا سجا ہاتھ نظر آئے ہاتھ چاہے چمن دا ارادہ کیتا ہے ہاتھ نال کوئی جے ظلم ڈٹھے زمین تے ڈھٹھی برادر نے کیا دی پت کی انگل کٹائی پیا جو بھیڑ پئی آگی میں کو دین دہادی جلدی دسی اگال جدر کو سیادہ تا چاری مندری آپ پوائی ہوئے نائی ایک ظالم تو لہدی تے کٹ انگل او مطلب پا گیا ہے تیری خون تک ود پئی ہے مہدی جی
جی تکلیف حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ.